چلو ان کو تو خدا نے ان کی مرضی سے بنایا ہے، ان کو تو خدا نے ان کی پڑھ لو آقا کریم دے غلام جڑے نے انہاں نو دعوت تے تجھے سر تھلے کر کے بہ جاؤ، اپنی آنکھاں تھلے کر کے بہ جاؤ۔ مدینے والے نبی مصطفیٰ دا کمی وہی آکھے گا ان کو تو خدا نے ان کی مرضی سے بنایا ہے، ان کو تو خدا نے ان کو تو خدا نے ان کی مرضی سے بنایا ہے، دو جہاں کے والی کا دو جہاں پہ سایہ ہے، دو جہاں کے دو جہاں پہ سایہ ہے، نبیوں نے سلامی دی ولیوں نے غلامی کی، نبیوں نے سلامی دی ولیوں نے غلامی کی، ان کے سر تو خالق نے تاج وہ سجایا ہے، ان کے سر تو خالق نے تاج وہ سجا۔ امام الانبیاء کریم آقا کیویں دنیا تے تشریف لے رات اج دی 11-12 دی درمیانی رات، اماں جی سیدہ آمنہ سلام اللہ علیہ فرما دیاں نے لوکاں دے بال پیدا ہون تے روندے ہوندے نے، لوکاں دے بال دنیا تے آن دستور ہے، روندے نے تے جدوں ہو رون ماں باپ بھی خوش ہوندے نے، رشتہ دار بھی خوش ہوندے نے، کس واسطے خوش ہوندے نے؟ جیوندا بچہ پیدا ہویا وے، سیدہ آمنہ سلام اللہ علیہا لکھاں درود لکھاں سلام میرے نبی دی والدہ ماجدہ دی بارگاہ وچ آپ فرما دیاں نے مسلمانو، جدو امام الانبیاء کریم آقا دی ولادت تے باسعادت ہوئی ہے، میرے نبی دنیا تے تشریف لے آئے نے، اے مدینے دا تاجدار خدا دی خدائی دا بادشاہ اس کائنات تے آیا وے، لوکاں دے بچے پیدا ہون او روندے نے، مسلمانوں سیدہ پاک آمنہ فرماؤں دیاں نے جدو میرا لال آیا ہے رویا نہیں مسکراؤں دا آیا ہے، جدو میرا لال آیا وے مسکراؤں دا دنیا تے تشریف لے آیا وے، آندیاں امام الانبیاء نے سجدہ کیتا ہے، سجدے چ سر رکھ کے میرے نبی رب دی بارگاہ چر کر دینے ربی حبلی امتی، میرے نبی نے آدھیاں امت نو یاد کیتا تے امت دا بھی حق بندا ہے نا، امت بھی پھر محفلاں سجا کے حضور دا ذکر خیر کر کے یہی گل کر دینے نوری نوری محفل ہے، نوری نوری محفل پہ رحمتوں کا سایہ ہے، نوری نوری محفل ہے رحمتوں کا سایہ ہے، دل کی آنکھ سے دیکھو کملی والا آیا ہے، آنکھوں دل کی آنکھ سے دیکھو کملی والا ہے، دل کی آنکھ سے دیکھو کملی والا آیا۔ مسلمان بھائیو، اماں جی سیدہ آمنہ سلام اللہ علیہ فرما دیاں نے میرا سونا اس شان نال آیا مسکراؤں دا آیا وے، آندیاں سر سجدے چ رکھے آوے، امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی دی بارگاہ دے اندر میں دیکھنی پئیاں ایک تھال نما